اسلامی روحانی ماں اور بہنوں، میں اس وقت اللہ رب العالمین دی بابرکت کتاب قرآن مجید دے تیسرے سپارے وچوں یعنی سورۃ البقرہ وچوں کچھ حصہ تلاوت کیتا ہے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ مینوں صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے اور میرے سمیت اللہ سب نوں کتاب و سنت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے انسانیت دی رشد و ہدایت واسطے تقریباً 1.25 لاکھ انبیاء علیہم السلام مبعوث فرمائے۔ بعض نبیاں دیاں قوماں نے اپنے نبیاں دے بارے غلط ذہن اور غلط نظریہ بنا لیا۔ مثال دے طور تے عیسائی سیدنا عیسیٰ علیہ السلام دے بارے انہاں دا یہ ذہن بن گیا کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، حالانکہ یہ بات غلط ہے۔ اور اسی طرح یہودیاں نے کہہ دیتا وقالت الیہود عزیر ابن اللہ، یہودی کہنے لگے کہ سیدنا عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے۔ یہودیاں بھی غلطی کی تھی، عیسائیاں بھی غلطی کی تھی، عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ کے، اور یہودیاں نے سیدنا عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ کے بہت بڑی غلطی کی تھی۔ جیڑیاں آیتاں میں اس وقت تلاوت کیتیاں نے، ان آیتاں اندر اللہ رب العالمین نے اپنے پیارے نبی سیدنا عزیر علیہ السلام دے بارے کچھ بیان کیتا ہے۔ جمعۃ المبارک دے اس مختصر وقت اندر میں انشاءاللہ سیدنا عزیر علیہ السلام دے بارے کچھ بیان کرنا چاہنا، اور میری گفتگو دا خلاصہ مرکزی خیال وہ یہ ہوئے گا کہ یہودی کس بنیاد تے سیدنا عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہندے نے۔ آؤ قرآن پاک تے توجہ کریے، اللہ مالک اگے دعا ہے اللہ سانو قرآن توجہ نال پڑھنے دی اور سننے دی توفیق نصیب فرمائے۔ اللہ فرماندے نے او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا، اللہ فرماتے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ، درود پاک ضرور پڑھیا کرو، سرکار دا نام سن کے تے درود ضرور پڑھیا جے نہیں پڑھو گے تے اللہ دے ہاں مجرم بن جاؤ گے، مجرم۔ اے بڑا جرم ہے جیڑا بندہ نبی پاک دا نام سن کے تے درود نہیں پڑھدا۔ اللہ سب نو پڑھنے دی توفیق نصیب فرمائے۔ محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں
اے میرے محبوب نبی قرآن پاک پڑھ کے میرے نبی عزیر دا قصہ بیان کرو۔ عزیر کون سن علیہ السلام؟ ایک دن اپنی سواری تے سوار نے یعنی گدے تے سوار نے تے جا رہے نے فلسطین دی بستی قریب، جنوں ایک ظالم بادشاہ گزرے آئے جدا نام بخت نصر بادشاہ ہے۔ اے بڑا ظالم بادشاہ گزرے آئے، انہیں فلسطین تے حملہ کر کے انہوں ویران کر دیتا، اے شہر نوں برباد کر دیتا، اے دی اٹ نال اٹ وجا دیتی۔ سیدنا عزیر علیہ السلام اپنی سواری تے سوار نے تے جدوں اس بستی دے قریب گزر ہوندا ہے، کچھ دیر آرام کرن دی خاطر اپنی سواری تو اتر جاندے نے۔ ایک دیوار او دے نال ٹیک لا کے اللہ دے نبی سکون کرن لگ پیندے نے تے اسی طرح میرے ویر نظر پے گی اللہ دے نبی دی فلسطین شہر وال نظر پے گی، چھتاں گریاں نے، دیواراں ٹوٹیاں نے، شہر ویران ہو چکیا ہے۔ نظر پے گی، نظر مار کے کہندے کی نے زبان تے ایک لفظ آ گیا، کہندے نے قال انا یحیی ھذہ اللہ بعد موتھا، کہندے نے اے شہر جیڑا ویران ہو گیا ہے، برباد ہو گیا ہے، اے شہر جیڑا اجڑ چکیا ہے، اے دوبارہ کیویں آباد ہوئے گا؟ اینو اللہ کنج آباد کرے گا؟ اے جملہ زبان تو نکل جاندہ ہے۔ اللہ رب العالمین نے اس وقت ملک الموت نو حکم فرمایا، جا میرے فرشتے، میرے نبی نے ایک گل کیتی ہے تے میں اپنے نبی نو ایک گل سمجھانا چاہنا وا، میں اپنے نبی نو یہ مسئلہ دسنا چاہنا وا، جا میرے نبی عزیر دی روح نو قبض کر۔ فرشتہ آیا، اللہ فرماندے نے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ فرشتے نے روح نو قبض کر لیا، اے اللہ دے نبی عزیر علیہ السلام دیوار نال ٹیک لا کے لیٹے ہوئے سن، ایتھی روح قبض ہو جاندی ہے۔ میرے ویر تو جو فرمانا، او یہودیو تسی عزیر نبی نو اللہ دا بیٹا کہندے ہو، آؤ اللہ دا قرآن کی کہہ رہا ہے، تو جو فرمانا فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، اللہ فرمان دینے اسی عزیر نبی تے موت دا فیصلہ کیتا تے کئی میرے ویر نبیاں واسطے موت دا لفظ پسند نہیں کر دے، انہاں دا ذہن کہ نبی فوت ہوندا ہی نہیں، نبی نو موت آندی نہیں، موت دا لفظ اے تا نبیاں دی توہین نہیں میرے ویر، جے لفظ موت نبیاں دی توہین ہوندی تے اللہ دا قرآن کدی نبیاں دی توہین نہ کردہ۔ کیوں جی قرآن توہین کر سکتا نبیاں دی؟ اللہ دا قرآن کدی یہ لفظ استعمال نہ کردہ۔ تو قرآن پڑھیا ہی نہیں، پہلے سپارے دی اندر اللہ رب العالمین فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، پہلے سپارے اندر اللہ رب العالمین فرماندے نے جس وقت یعقوب نبی علیہ السلام تے موت دا فیصلہ ہویا، حضر یعقوب الموت، پہلے نبی یعقوب دا نام لے آئے، نال ہی لفظ موت بولے آئے۔ میرے ویر توجہ فرمانا، اے نبیاں دی توہین نہیں جے، پیارے نبی فرماندے نے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ اللہ فرماتے نے سونے کئیاں نے نہیں مننا انبیاء دی موت دے بارے، کئیاں نے نہیں مننا سونے اپنی نبوت دی زبان دے نال اعلان کر دیو، کل کہہ دی